اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين نار للكافرين والمنافقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بن الماء والطين سيد الثقلين والشمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبي القاسم أزارب بالسيفين والدائين بالرماحين ضربت وليا يوم الخندق أفضل من عبادة الثقلين وأولد سبتين الحسن والحسين بآواز بلند صلوات دعا ہے پیشوا تواڈا ٹورایا قبول فرما جتنے آئے بیٹھے ہو جتنے قدم اٹھائے گئے بادشاہ دی صفے ماتم دے پاسے ہر قدم تے صغیرہ کبیرہ گناہ ہر بندہ خالی جھولی اس دربار وچ حاضر ہوئے اٹھی ٹرو تے ہر جھولی بھری ہوئی تواڈے ویڑے وستے ران خدایا میرے بچے قلم دی زبان چ ہور تاثیر ممبر رسول تے جھوٹ نہیں ہوندا آمین اس بچے لئی میں تہجد دی نماز وچ دعا کر سلسلہ امامت دی چوتھی کڑی وقت نہیں ضائع کرنا گھر ہے میرا تو سفر کافی سادات دا آدم عابدان دا عابد سجدہ کرن والے دی زینت امام جیڑا بندہ آجاں تائیں چپ بیٹھا ہے کسے وجہ تو یا اس نے بولن دی عادت نہیں یا وہ مجلس وچ بولنا کوئی مینا سمجھدا ہے تو اس دا بہت بڑا نقصان ہے جڑا بندہ مجلس شبیر وچ نہیں بولدا وہ اپنے آپ دا بہت بڑا مجرم ہے اپنے نال اس نے تو بندہ اپنے نال زیادتی کر رہے ہیں وہ بندہ اپنے آپ دا سجن نہیں کیونکہ صادق بادشاہ فرمیندے اگر تیری زندگی وچ ساڈا ذکر تے نصیب ہو جائے تے اتھے جا کے تو بول پئیں پھر تیری قبر چ اسی امام صادق
امام صادق دا فرمان ہے، الوی نہیں آکھ رہا، بادشاہ فرما رہے۔ تو ہر بندے نو پتہ ہے میرے کشکول سے کی کچھ ہے، میں نو کی چاہیے۔ باقی ہون کوئی اگوں وقت جیڑا وہ ذاکری چت کوئی نہیں بادشاہ حسین نے چھڑیا، موت ہی ہے کہ دس دی اور وقت کوئی نہیں دس دی۔ 17 میں جناب نو 4 بڑے پتے دیاں سنان لگا، کیونکہ ایک تے سال ثواب دی مجلس ہے، تو دوسرا آج مجمع کوئی خاص جا بیٹھ بزرگ بیٹھے زیادہ ہیں، تو میں تو انہاں دے اگے بچہ ہوں، اے میرے باپ دی سنگت بیٹھی ہے، تو میں تو انہاں دیاں جھولیاں چ کھیڑیاں۔ سید ساجدین فرمیندن او سجاد جس دے سجدے تے خدا ناز کرتا، حلالی سر نہیں زبان حلالی جہر لیے تیری او عابد جس دی عبادت تے خدا ناز کرتا۔ کیسا وہ عابد ہے جس دے سجدے تے خدا ناز کرتا۔ ایتھے تو پیو پتر دی گواہی نہیں دے سکتا پی میرے پتر نماز پڑھی میرے سامنے پڑھی سامنے، لیکن اے نہیں پتہ قبول ہے یا نہیں۔ تو جس دے سجدے تے خدا ناز سید ساجدین فرمیندے نو بندہ خدا، اگر تو زندگی وچ تین پریشانیاں آندیاں، تین مصیبتاں گھیر دیاں، مشکل تیرا پچھا نہیں چھڑ دی، مصیبت تینوں نہیں چھوڑ دی، ایک مقدی دوسری آندی، دوسری مقدی تیسری آندی، مصیبت در مصیبت، پریشانی در پریشانی اگر تیرے تے آندی، ہادی فرمیندن اگر ساڑھے تے ایمان رکھنے، اگر سانو اپنے جیا نہیں سمجھدا، زندگی ہوئے آباد و شاد رہو، اگر تو ساڑھے تے ایمان رکھنے، پھر میں سجاد دے آکھن تے 4 کم زیادہ کر، میں سجاد گواہی پہ دینا خدا تیری ہر مشکل آسان نہ کرے، میں امام ہی نہیں۔ تھوڑا بھلا ہوئے آباد و شاد رہی، اے کھڑکیاں انشاءاللہ اعلان اگے بھی اعلان ہویا ہے، جوڑا چوڑا گھر ہے 12 نو میں بھی انشاءاللہ پڑھنا تھا۔ سفر کریں تو میں تیرا بہت بھلا کرن لگا، گل اندے نال جیدہ اندر درست ہے۔ بادشاہ فرمیندن پہلی بات، جس تے پریشانی آوے جی، مشکل تے مشکل آوے، آسان نہ ہوندی، ہادی فرمیندن او بندہ صدقہ زیادہ ڈیوے، تھوڑا جو اچھی ہو سکتا معمولی جا ویسے ٹھیک چل رہا، صدقہ زیادہ دے اگر او درم دی طاقت رکھتا ہے، درم دے
دینار دی طاقت رکھدا ہے دینار دے اگر اس دی طاقت نہیں رکھدا پھر پیشوا فرمیندن ایک وقت دا کھانا شرط ہے ساڈے منن والے نو کھواوے ساڈے دشمن نو نہیں کچھ بندے اجے تائیں رولے چولے چپائے میری ہر چہرے تے نگاہ ہے تیرے بوہے تے قرآن دا کاری آن کے قرآن پڑھے دشمن علی دا ہوئے نہ دیویں تیرا لگنا ہی نہیں کون سمجھ آئیے میری تیرے دروازے تے آن کے اسائی آکھے 5 12 14 دا صدقہ دے پچھی نہ دے دیں جے ذہن ٹھیک آئی تے 70 آکھیں لگا پیشوا فرمیندن ساڑھے دشمن نو دیون تو بہتر ہے ندی چ سوٹ دیں ندی چ سوٹ دیں ساڑھے دشمن نو نہ دیویں تیرا اندر ٹھیک نہیں تو خدا تیرا اندر ٹھیک کرے بندے سوال کیتا ہے مولا ندی چ سٹیا تو ضائع ہو گیا معصوم فرمایا تیری نظر ہے تینوں پتہ ہی نہیں ندی دے اندر بھی علی علی کرن علی مخلوق بستی تواڈے پتراں دے شان تواڈے بچیاں دی زندگی جی بالا ہادی فرمیندن تو دس اپنے پیو دے قاتل نو کچھ دے سے ہو سکیا جی توبہ میں تو دیکھنا گوارا نہیں کریں دا معصوم فرمیندن پھر سمجھ نہیں آئی ساڑھے دشمن نو دائیں گا رج کے شامی سانو پہنکے گا تیرا کتھوں لگا تو زندگی بولیں تیری زندگی بول دیاں مک جائے میری 70 دا مول نہیں عادل فرمیندہ بیٹا یاد رکھیں اے او 70 آکھیں لگا جیڑی 70 تے الوی پتھران دے وچ پڑھ کے داد لئیے قبر حسین تے میرا ہاتھ ہے اس تو بڑی قسم کوئی نہیں عادل کیڑا وڈا بادشاہ ہے او خدا آکھدا دیکھ لائے تو روز گناہ کرنے صبح کرنے شامی معافی منگنے میں تینوں معاف کر دے میں کیڑا وڈا بادشاہ ہاں تو رات گناہ کرنے میں دی معافی منگنے معاف کر چھوڑے نا تو بار بار میرے کول گناہ کر کے آنا ہے تے بار بار میں تینوں معاف کرنا اس واسطے کرنا بھی اور کس کول معافی منگ سے چلو گناہ کر کے آت گیا ہے نا میرے کول منگنا واسطے میں تینوں اس واسطے معاف کر دینا اتنے گناہ تیرا پیو بھی دیکھے تے معاف نہ کرے تیری ماں بھی دیکھے تے تیرے خلاف ہو جائے معاف نہ کرے جتنے میں گناہ تیرے کیتے خدا معاف کرنا ہے نہیں میرے سامنے کرنا ہے تو رات دے اندھارے چ کرنا ہے میں تیرا اس ویلے بھی دیکھنا صبح اٹھنا ہے معافی منگنا ہے میں تینوں پھر معاف کر دینا پھر تو معافی منگ کے بھی ہوئی گناہ کرنا میں تینوں پھر معاف کر دینا عادل فرمیندہ یاد رکھی میں تینوں بار بار معاف کردہ پیاں عادلاں لیکن ایک بات دا خیال رکھی قبر چ آویں تے علی دا دشمن بن کے نہ آویں تینوں معافی نہ کر تیرے پتراں دے شار ہونی تیری زندگی ہو ایسا کچھ ہی بولی
तावीज़ कबर तावीज़ कबर तेरा बंद होवे ते अली दी दुश्मनी तेरे विच ना होवे ते मैं खुदा भी माफ ना करे। हादी फरमेंदन एक वक्त दा खाना गल है ना दे अंदर किसे मेरे मनन वाले नु दे। बादशाह फरमेंदन ए भी नहीं कर सकदा गरीब है एक रोटी देवे, ये भी नहीं कर सकता हादी फरमेंदन एक दाना खजूर दा देवे देवे जरूर। सादक इमाम फरमेंदन मौत आ गई बंदा खुदा मौत मौत आ गई सदका देवने च मौत टल गई परेशान न हुई सदका मौत भी टाल देंदा है ते नाराजगी माफ वक्त नाल चीज सोहनी लगदी। हाँ इधरों बाबे होरी फुड़कदे पे होवन तो तू गलियां च कुकड़ लभदा फिरे। हाँ जी हाँ उधरों तो कुकड़ फड़न तो पीछे पुत्र आखे अब्बा जी छाड़ दे हो वक्त ना घरों निकलना है 5 पैसे किसे मस्कीन दे तो अपने घर तो निकलना है तेरी गड्डी ओ खलोती है रस्ते दे विच तू देख रहे हैं मोमन है गरीब होता घर कुंडी खड़का जेड़ा ओ देगा ओदे बच्चे खाणगे मलाइका भी तेरे वास्ते दुआ करनगे गरीब मोमन वास्ते जिसने कुछ गरीब मोमन नू देख के ते ओदे जेड़े 2 मरले होण ओ खो नहीं लेने चाहिए। हाँ जी प्यो मर गया ते तियां नू रहन दियो की देना है तू बहुता प्यो दा लगदा से ओ कुछ नहीं लगदी। बड़ियां गलत हवावां चल रही हैं जो हक है दे अदल कर तू अदल कर आदल वेख रहे जी हाँ खाली सजदियां ते पार नहीं लंघना फिर 2 सजदे दे के अल्लाह नू डराउन लग पाए। हाँ जे खाली सजदियां ते लंघना होवे ना तो जीटी रोड रोके होए ना हैं जी राय विंडो वजू तो पिशौर तक उस जड़ी रखे। हाँ तुसी तो बाहर रोज जाते हो वेखते हो सड़कों पे हैं सारा कुछ पूरा करेगा। दूसरी बात मुर्शद फरमेंदन अगर किसी दी कोई मैं जनाब ते बोझ तो नहीं दूसरी बात पेशवा फरमेंदन अगली महिला तो पुत्र रह गई हूँ तसल्ला नाल ही है आख्या तो 1:30 बजे दस न करो हूँ तो गई हो हूँ तसल्ली ना भी आके तसल्ली है घर चका दियाँ तसल्ली है सदा जी चाह। दूसरी बात हादी फरमेंदन अगर इसते भी कोई मुश्किल सदका देन ते भी कोई थोड़ी बहुती मुश्किल रह गई होवे हादी फरमेंदन ओ बंदा तस्बीह इस्तगफार दी ज्यादा पढ़े।
میں پتا سی اس گل تے تھوڑے بندیاں بولنا. میں جلندروں آیا کو میں کویت رہنا میں تواڈے وچ ہی ایتھے میرا گھر ہے. ایک گھر نہیں ہے تے ساری میری برادری بیٹھی, مامے چاچے تائے سارے اتھے. جڑے بیٹھے ہیں ساری زندگی میرے باپ نے بیٹھے ہی نہ گزاری نہ گھر ہی ایک کام. میں نے پتہ سی اس گل تے تسی ہولی بولنا کٹ لو. کیوں؟ پھر تسبیح تے استغفار دی اسے پڑھنی جنہیں مسلے ال منہ کرنا ہے. جنہیں ادھے جانا ہی نہیں. اللہ دیکھو تیرے میرے دو سجدیاں دے نال وہ دی شان چ کوئی فرق نہیں پینا, نہ کوئی ودنی تے نہ کوئی گھٹنی. تو سنو نہ بھی جھکے وہ خدا ہے, تو سجدہ نہ بھی کریں وہ پھر بھی خالق ہے, وہ پھر بھی خدا ہے. لیکن جنوں انسان اس خالق نے اپنی عبادت واسطے ایک سطر ہے جب وصول کر لیں. میرا بیٹا بھی کربلا دا پڑھدا پیا, ایک سطر میں بھی آکھ دینا. جس تے خدا راضی ہو جاندہ ہے اس نو حسین دا زوار بنا چاہتا جس تے خدا راضی ہو. ہاں فرمان ہے نا بادشاہ دا, پیسہ کٹھا کر کے آ جا, کم کھا لے بچا لے آ جا. ہادی فرمیندے نہیں ہوں تے چل جیڑا کو بچدا ہے ادھار لے کے آ جا. جڑے بندے اجن تھی نہیں سمجھے بھائی بشارت اللہ تے گھر چ جائیں تے خدا آکھدا ادھار شدار لا کے آ. ہن سمجھیا گل خدا دے گھر ال منہ کریں تے اللہ فرمیندا ہے بوتا پر ہی رکھی جے سارے دا گبن کر کے آیا بیٹھا ہے. ادھیاں دا حق نہیں دے کے آیا بیٹھا تے اوتھے بیٹھیاں میرے والے پاسے نہ آویں ایتھے کر اے سارا کچھ نبیڑ اپنے آپ نو صاف کر مڑ میرے تک آ قبول کروں گا. حسین کیڈا وڈا بادشاہ ہے, آدھا ادھار منگ کے آ جا واپس جائیں گا ادھار میں حسین کر نہیں سمجھ آندی بات نہیں سمجھ آندی. حسین کتنا حسین کتنا بڑا بادشاہ. اس تسبیح دے دو بہت بڑے فائدے. استغفار دی تسبیح جڑا بندہ پڑھ دے دو فائدے اس تسبیح دے بہت زیادہ. ایک تسبیح رزق واسطے بہت اچھی, دوسری کبیرہ گناہ دی معافی واسطے. کچھ بیٹھیں کچھ سوچ دے پین کچھ بول دے پین, جڑا بندہ سوچیں دا پہ اسی بھی تسبیح پڑھیاں تے رزق زیادہ تے عزت زیادہ مقام زیادہ. تسبیح پڑھن نال کیویں ہو سکتا ہے؟ جڑا بندہ سیدہ دی تسبیح دا عامل ہے نا, جناب سیدہ دی تسبیح دا عامل محمد دی دھی دی تسبیح جیڑی ہے, جڑا بندہ اس تسبیح دا عامل ہے وہ بندہ قبر چو مردہ اٹھا کے گل کر سکتا.
عورت نے جناب زینب سلام اللہ تے علی بادشاہ دی بیٹی تے اس نے کہا بی بی میں سنیا ہے ایک بندے موسیٰ نبی دی ماں دا نام لے کے تالے تے پھوک ماری تالا کھول گیا، گل صحیح ہے؟ بی بی فرمایا اے صاف ہوئے ہزاراں تالیاں تے موسیٰ دی ماں دا نام لے کے پھوک ماری جائے تالے ٹوٹ جاسن کھل جاسن۔ اس بی بی آکھیا ہیں بی بی صدیقہ ماں دی دھیئیں شک دی تے گنجائش نہیں رہ گئی، لیکن موسیٰ دی ماں دے نام وچ اتنی طاقت، اے بی بی نہ لے آتے تالے پھوک ماریاں تے کھل گئے، اتنی طاقت موسیٰ دی ماں دے نام وچ آئی کیویں؟ بی بی فرمایا اس واسطے موسیٰ دی ماں دے نام وچ اتنی طاقت آئی، موسیٰ دی ماں میری ماں دے نام دی تسبیح بولی بے شک نہ گھر جا کے تولی میں تیرا کی فائدہ کر کے گیا۔ مجلس کھپ دا نا نہیں ہے، مجلس کسے نو دے پھر۔ اللہ اکبر۔ تیسری بات ہادی فرمیندن جس دی اجاں بھی کوئی کمی رہ گئی ہو او خالق دی مخلوق تے رحم کرے جتنا کر سکتے۔ عادل فرمیندے ہو بندہ خدا میری زمین تے اتنا اکڑ کے نہ چل جو تینوں تلے والی مخلوق بھول جائے۔ پیر بھی رکھیں تینوں اکھاں اس واسطے دیتیاں ویک کے رکھ، تلے کوئی میری مخلوق اور بھی پھر دی پئی، مطلب توں اس نو کچلیں تیرے اتلی مخلوق تینوں کچل جائے۔ آئے خالق دی مخلوق تے رحم۔ چلو ایک گل سنا دینے، جس بندے نو کوئی شوق ہوئے کتاب شتاب پڑھن دا تو حیات القلوب پڑھے گا، یہ سارا کچھ وچوں مل جائے گا۔ جناب موسیٰ کوہ طور تے گئے، بے نیاز فرمایا موسیٰ گلاں باتاں پچھوں، پہلے کہ ساڑی منن والی مر گئی ہے او دا جا غسل و کفن کرا دفن کرا، پیچھے آنے تا گل بات کوئی نہیں۔ ان جناب موسیٰ بڑے لاڑ لے جایا، جناب موسیٰ کہے ہیں میرے نال ڈائریکٹ گلاں ہوندیاں تے آج تے پھر کہانی الٹا چھڑی سے۔ آکھیا گل بات کوئی نہیں، پہلے او دا غسل و کفن تے بڑی کوئی نیک پاک عورت اسی بھائی جیدے واسطے مینوں گلاں چھڑ دیتیاں، آکھیا او کم کرا کیا۔ اے جناب موسیٰ ٹور پہ او سوچ دے بھی بلے بلے بھئی بڑی کوئی ہیں۔ اچھا وہ جناب موسیٰ آئے پتہ کیتا، وہ دسو ہی کوئی نہیں۔ موسیٰ فرمایا واہ جی واہ، اتھے گل بات نہیں پیا کردہ، جو غسل و کفن کرائیں گا تو پیچھے گلاں ایتھے پتہ ہی کسے نو کوئی۔ چلو چلنا پھر پتہ کرنا بھی کتھے ہے۔ اے شہر دے باہر نکلے بندے نہ ملاقات ہو گئی، اللہ دا نبی کہتے انج گیا تے گل بات بے نیاز آکے پچھوں اسی پہلے او مستور تے او لبدا پیاں لبدی نہیں تک تینوں کو پتہ مہربانی کر خطو دس دے۔ وہ دا کہ جی نیک پاک تو کوئی نہیں موئی، البتہ ایک بدکار عورت مر گئی، گندی عورت مر گئی ہے تے میت اور روڑی تے پیا ہوئے۔ وہ روڑی تے کیوں سوٹے ہے؟ جی مولی صاحب نے آکھیا جی انہوں ہاتھ نہیں لاؤنا بڑی گندی آئی تے نبی فرمایا لے جا سے، بس مک گئی میں ہاں لے جا سے۔
اتھے آئیں تے دیکھیا اس میت دا بزرگوں کتے پارا پیڑیں دے نبی آئے کتے جھکے فرمایا بادشاہ بے نیاز دا پیغام ایسان جتنی دیر تک میرا بندہ نہ آوے اس میت دا پارا دینا جناب آگئے کوئی ساڑھے لائک حکم فرمایا شاباز جاؤ نبی اس بندے نے آکھیا بھی آ میت چوا اس وقت توبہ توبہ میں انہوں ہاتھ میں لاؤں ایڈی گندی مولوی صاحب نے آکھیا نبی فرمایا میں نبی ہو کے لیندہ پیاں تو میرے نالو چنگا تیرا بنا ہوئے جڑیاں زبانہ بھولے دیاں بیٹھیاں بھئی اللہ زیادہ عزت دے رہی کہ اب بہ جاؤ کدھرے تسی ہونے پھر پاج پینا اوزا کہ تو لائی جا بھائی دوسرے بندے نو تیسرے چوتھے ہر بندے جواب دیتا نبی تنگا کہ جنگلے چٹور گئے خالق دی مخلوق سے رحم کرنا بس آخری بات پہ کرنا بات ختم ہو گئی جنگلے چ بھیرا ہرون آئی بکریاں چریندہ پیا نبی فرمایا او ویرن گیا پیغام ملیا دفن دا او میت نہ لب گیا ہی او چویندہ کوئی نہیں مہربانی تو بھیرائیں آ فرمایا چلو دو نبیاں قبلہ چایا گھر لایا ہے جنہوں اللہ نے زبان دیتی ہے نہ ہلی تو خدا دی کڑک اس نے بڑی برباد کی باقی میں اور کچھ نہیں آکھ سکتا او قبلہ آن کے تے جڑیاں مستوراں اس ویلے غسل دین دیاں نبی فرمایا 20 روپے لین دیاں 50 لے لو 100 لے لو 200 لے لو 500 لے لو آؤ دیو شریعت آدھی پردیدار نو غسل پردیدار دے وے مرد ہوندہ میں آپ دین دا تو تجھ مہربان انہاں آکھیا کروڑی دے وے اسی ہاتھ نہیں لاونا تو وعدہ پیا غسل دیو قرآن دیتیاں پاران دی قسم بولی بے شک نہ بولی پیغمبر ماں نو آکھیا اما تسی غسل دے تیری زندگی ہوئے تیرے پتران دے سار جوان بہن نو آکھیا ماں دی امداد کرو پانی دیو دو نبیاں جنازہ چاہیا خالق دی مخلوق سے رحم قبرستان لایا نبی فرمایا بھڑیاں ہو کوئی ہونی رل جاؤ کوئی اتوں دے دیو یا تلو ناپ لو انہاں کا دفن کر تیر نال کرینے ہیں دفن تھی گئے تو قوم بزرگوں ویڑ گئی انہاں کیا یا راز دس تو یا کلمے پڑے واپس کر ہاں بالکل بالکل خطاب دے جملے نبی فرمایا اپنی مرضی نال تو کو جی نہیں کیتا جو آرڈر کر چھوڑیا ہون جا رہے ہیں جیڑا کوئی جواب مل سی تو انو آدس لالا اشرف اللہ دا نبی ٹریا بے نیادہ کیا سونیا بڑا پریشان جی آج نظر پہ آنا فرمایا جی میری قوم بڑے الزام میرے تلائے فرمایا ایمی پریشان ہو گیا الزام شریفاں تے ہی لگ دے نا او شریفاں واسطے الزام ہوندے تو کہ بے نیاز وعدے پہن بڑی گندی ہے یہ عورت فرمایا موسیٰ ہاتھ گندی لیکن ایک کام نہیں سارے گناہ دی معافی ایک کام نہیں خالق دی مخلوق تے رحم کر بے نیاز کام کیڑا کیتا موسیٰ جنگل گئی سویرے ہٹی آندی ہے رستے چ میری ایک مخلوق کتا مردہ پیا پیاس تو اس کتے اس دا دامن نپ کے آکھیا جس دی تو مخلوق ہیں اس سے دی میاں تو کٹ سکنی ہے پانی اس کنویں دے وچوں میری طاقت نہیں میں کڈاں او دے نام تے مینو پانی پلا تہاڈی زندگی ہوئے تہاڈی زندگی ہوئے جوانیاں مانو اس دے نام تے میں اس دے نام تے پانی پلا موسیٰ اس کنویں تے لاجبو کوئی نہ لاجبو کو سمجھیں دے
موسیٰ جڑی ادا پسند آئی تے معافی لئی، اس زارہ لی چادر لائی، تلے وٹا بنیا، وہ پانی چ لٹکائی، وہ پانی جڑا لگیا چھکی کتے منہ کھولیا، اس نے وہ کپڑا نپیڑ چھوڑیا، پھر سٹیا، پھر نپیڑیا، پھر سٹیا، جدو تک کتا راج کے دعائیں دیندہ ٹر گیا۔ موسیٰ سنی چادر سر تلائے کے گھر پہنچی، میں ملک الموت نو آگیا چھیتی کر، پچھلے گناہ اس مستور دے میں خدا سارے معاف کرنا، اگے روح قبض کر لائے جو اگوں گناہ کرن جوگی رہی نہ جائے۔ تاڑی زندگی ہوئے تواڈے پتران دے شعر ہونی جڑیاں زباناں ہلدیاں۔ چوتھی گل سن تے دعا۔ ہادی فرمائیں دے سبحان سبحان آیا شاہ باپ کو بیٹھے ناتا واہ، یہ تو عام عید تھی، عید ہو جائے گی، یہ خبر ہی نہ تھی کہ نقاب اڑ گئی، موسیٰ گر جائیں گے، ڈوب جائیں گے، نعرہ موسیٰ گر جائیں گے، دور چل جائے، واہ واہ۔ ان دے وچ بھی مرشد علی دی کہانی ہے۔ ہادی فرمیندن جس دی مشکل اجاں بھی آسان نہ ہوئی ہوئے، بادشاہ فرمیندن اس نو صاف کر کے، اس دے وچ خیانت نہ ہوئے، اس نو صاف کر کے، چوتھا کم انسان کرے ہر مشکل آسان۔ چوتھا سنو تو دعا دے ہاں، ایک وین سنے نا۔ چوتھی بات بادشاہ فرمیندن جس بندے دی مشکل اجاں بھی رہ گئی ہوئے، وہ جتنا رو سکے میرے باب غریب دے غم میں چھلو ہے۔ بھلا ہوئے بھائی توڑا، بھلا ہوئے بھائی توڑا، مجلس شبیر اچھ نواب نہ بنیا کر، فقیر بنیا کر، سوالی بنیا کر، منگتا بنیا کر۔ فقہ دا مسئلہ ہے، فقہ دا مسئلہ ہے، کسے مجتہد نو پوچھ لائیں کہ نماز دے دوران اگر تینوں کسے اپنے دا غم آ گیا پھر تیری نماز باطل ہے، تیری نماز نہیں راندی۔ کسی کو لو پوچھ لیں۔ سید ساجدین بیان کر دین، امام فرمیندن بندے خدا پڑھ دیا نماز کہ تیرے دل اچھ میرے باب حسین دا غم آئے۔ امام فرمیندن جے تیری آنکھ وس پئی پھر سمجھیں ہو تیری نماز قابل قبولیت ہے۔ ایڈا اوکھالت ہے زین ذوالجناتوں کہ کائنات دا ہر شریف غریب نو رنا، ہر شریف کائنات۔ اے سورج رنا، علماء کولوں پچھی ہیں جڑی شام ویلے سرخی وچ نظر آن دیئے، اے 10ویں دے دن تو پہلے کوئی نہ، یہ اس ویلے بنی ہیں جڑے ویلے اوکھالت ہے۔ ہائے ہر شریف رنا، لیکن قبلہ جی میں ترائے ہستیاں رنیاں اس غریب نو، انج نہ کو رنا نہ کوئی رو سکسی،
پہلی ہستی اس غریب دی بہن دل نرم ہو جائے تو غریباں دی داستان آئی بدے ہوئے ہتھاں دے نال بہن بھرا نو بازاراں چ رنی تھوڑے بندیاں نے ہائے کیتی ہے انج دلت ہے مظلوم تھی کہ بھین تہجد دی نماز وچ بھرا نو رنی اجے بھی تھوڑے بندیاں ہائے کیتی ہے انج دلت ہے مظلوم ہو کے بھین پتھر وسدیاں وچ بھرا نو رنی اے حقی ہون جڑا حق ادا کیتا ہی اے حق جڑا ہون ادا کیتا شرابیاں دی بھیڑ چ بہن بھرا نو رنی اللہ اکبر بس 5-7 منٹ اور 5 منٹ راندے نے گھنٹہ پورا منچ 10 منٹ بھی پڑھا تو کسی نے قبول کرے ایک وین کرن لگا انج دا مظلوم ہو کے لتا ہے شریفاں بہن بھرا نو قبر چ رنی ہائے جناب فضا روایت کر دین بی بی آدھی جڑے ویلے سجاد میں نو آکھیا نا دادی میں یتیم ہو گئی دادی قبر چلائے تے میری ماں دے موڈے نپ میں تلقین پڑھدا میرا ریا کوئی نہیں علی ان ولی اللہ پڑھدا ہے تے آئے ضرور تو کرے سے اے جاننا ہے میں نو منتاں ترلے کرن دی عادت نہیں ہے اس دربار چ منت ہوندی نہیں عبادت چ منت نہیں منگنا پوندا ہے دھیاں دے پردے ہونے جنہ نیتی قضا نہ ہو سی جناب فضا آدھی میں قبر چ لہ گئی تے میں موڈے نپن سجے دے کھبے نال کھبے دے سجے نال فضا دی مر گئی ہوا سجاد تو تلقین پڑھیے والعلی و امامی فضا دی سجاد پڑھدا ہے والحسن و امامی جادی ویدی پہیاں جڑے ویلے حسین دا نام آیا کفن دے باندھ ٹوٹ گا واہ واہ ہنجوہ دا پانی باہر لب ہلے تے آواز پہیاں دی آئی جی میں تینو روون دے حق آئے بہن ادا نہیں ہوگی تھی ہمیڈا نواب بھی واہ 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 مرحبا مرحبا راضی روی بسم اللہ تیرے پتران دے شاروں نے ہائے ہائے دوجی ہستی اس غریب دا ایک پوترائی پانی مک گیا ہے پھر رات رننا ہے رات 1-2 سال نہیں 40 سال رات رو کے بھی آخری ویلے پوتر نو کول بلا کے آکھیا تو گواہ رہی میں سجاد حق ادا نہیں کر سکیا تیرے دادے نو روین دے تیسری ہستی اس غریب دی قبلہ ایک دھی آئی نہیں اس گلتے ہر بندے نو ہائے کرنی چاہیے ہاں ذاکری دنیا جتے نوے جی رشتے جو میرے چاچا لگ دیو قبر حسین تے میرا ہاتھ ہے یہ روایت کدیں پڑھتا ہونا میرا بائی پاس جڑا ہویا بیماری تو نہیں ہویا مسائے پڑھن تو ہویا قبر حسین تے میرا ہاتھ ہے لال بادشاہ سرکار تو اڈے کولن پوچھ لینا ایک مجلس پڑھی ہے 9 محرم نو وہ آج بھی نیٹ تے موجود ہے دیکھ لینا اس تے کیا ہویا اللہ اکبر اتو تکلیف میں ہو گئی
قبر حسین تے میرا ہاتھ رکھ کے روایت پڑھن لگا. کسی دنیا دار دی زبانوں بھائی بشارت نہیں. میرا یقین کرنا برادری ہونا اور گل جے. میرا یقین کرنا نواب کربلا دی یادی ہے جڑے ویلے میں بابے نو ملن گئی ہاں. بی بی آدھی حوصلے نال گل سنی. بی بی آدھی میں پیو تو 7 قدم دور کھڑ گئیاں. بی بی آدھی اتنا کو دور کھڑیاں جتنا کمینے دا ہاتھ میرے پاس سے نہ پہنچے. بی بی آدھی مر گئی ہوں میں اٹھوں کھڑ کے ڈٹھا ہے میری پیو دے سینے تے دید پئیے. بی بی آدھی بابا اتنا زخمی آئی سینے دے زخمہ چوں پچھلی زمین نظر پیا. سر جگالا جگہ سے نوابی سے بیٹھا ہے منگڑ دوال نہیں آتا گناہ دی ماوی مگلا جا منگڑ دوال نہیں. جی بابا جی بابا جی بابا اللہ اکبر. بی بی آدھی پچھلی زمین لو اتھا ہی ایک وین سن لو. چلو اتھا ہی وین ایک سنو. بی بی آدھی بابے نو زخمی دیکھ کے میں ہاتھ ودھائے. بی بی آدھی میرے بابے نے بھی زخمی ہاتھ میرے پاس. بی بی آدھی جڑا بابے آکھیا نا میرے گال نہ لگ جا. بی بی آدھی اس ویلے میں ڈٹھا ہے تیران اتنا حیا کیتا ہے تیران دیاں کانیاں شرم تو پیچھے ہٹن لگ پئی. ہائے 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 ہائے. بی بی آدھی میں بابے در ود دی آئی ہاں میں بابے دے گل لگیاں. پھر جڈاں گل لگیاں تے پھر میں ایک گل کیتی. دیکھو ہن مجلس مکنی ہے تسی اپنے گھراں چ ونجنا ہے. جڑے بچے نال زیادہ پیار ہونا ہے نا تہاڈا اس بچے نے تہاڈے کول آنا اور انہیں آ کے آکھنا بابا چاچا تسا ٹر گئے اس پچھے میں ماریا. میں او چیز منگی اس میں نہیں دیتی. بھائی جان ہوں نہیں جانا ہے ایمیں بچیاں نے بہ جا یار کیڑی شانی بہن دیں تین بہ جا. چھوٹی آئی غریب دی دی بھی بزرگو پیو دے گل جو لگی نا بچے لگن تے پھر کہانی سنے دین. انج بابے دے گل لگی ہے نا تے گل لگ کے تیری زندگی ہوئے. اللہ جانتا ہے گل لگ کے تے آدھی بابا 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 میں تینوں ملن پہ آندی آئی. بابا ویکھ ایک ظالم نو تیرا پوچھیا ہے انہیں میں نو کنا مارے. بابا رخسارا ویکھ لا بابا رات نہیں پہ رک دے. تہاڈا بھلا ہوئے تہاڈا بھلا ہوئے. امام حسین تہاڈے روون دے گواہ بڑے. شبیر دھی نو ہاں نہ لایا اور فرمایا بیٹا اجے بڑیاں تکلیفاں آونیاں میرا بیٹا بد دعا نہیں کرنی. بیٹا دیکھ تیرا ویر اکبر کیڑا سونا. دیکھ تیرا چاچا عباس کیڑا سونا. دیکھ تیرا اصغر کیڑا سونا. پتر اگر تو بد دعا کر دیتی میرا بیٹا تیرے بابے دا نقصان ہو جانا. تو بد دعا کیتی اس نے ٹالنی نہیں. تیرے بابے دا نقصان بڑا ہو جاسی. بد دعا نہیں کرنی. جتنیاں تکلیفاں آویں اجان دھی نال ختم مجلس. اللہ اکبر ایکو وین کرنا ہے شریفوں عبادت ہو گئی ہر اکرو پئی. اجان دھی نال گلاں پیا کریں دا. خدا لعنت کرے بے غیرت کانڈ دے پیچھے آن کے آدھا حسین کے لگ دیا. تیرا بھلا ہوئے تیرا بھلا ہوئے جنا ایڈی سونی آئے کی تھی آئی.
غریب آدھا دھی ہے، آدھا کیوں سدے آئی؟ سید آدھا خدا لعنت کرے تیری کوئی دھی نہیں، تین پتہ نہیں اوکھے ویلے دیاں نہیں سدیں دیاں، آپ ہی آ جاندیاں۔ اچھا آدھا آپ ہی آئیے؟ سید آدھا آپ ہی آئیے، آدھا پھر ٹور میں دینا۔ اس علاقے دے شریفہ ہو، میں توڑے مزاج بڑے سونے جاننا، توڑے مزاج جاتے لتھے نالائی کمینڈ کرن لگا۔ غریب آدھا کنڈ کر لے، اے بھی ساڑھے ویڑے دی بدوب ہے، کنڈ کر لے، زیادہ پڑے آتا 5 منٹ اور پڑھ ساں، کنڈ کر لے، اے بھی ساڑھے ویڑے۔ شمر آدھا میں نے حسین دا ڈاری کوئی نہ، آدھا اکبر تے عباس دے بعد میں کربلا دی جنگ مکا دیتی ہے۔ اللہ اکبر، بغیرت آدھا میں کنڈ والائیے تے وحدہ رہاں۔ آدھا حسین واقعی بڑی اوکھی اٹھائی، آدھا ایک باری زمین علی میں آکھیا ٹور گئی اسی کمینہ۔ آدھا میں حسین دے پاسے دیکھیا تو اس ویلے حسین نے آکھیا بیٹا پترے بڑا ظالم ہے، بیٹا جا چلی جا۔ آدھا بچی نکیاں نکیاں بائیں چاہیاں ہوئیں جا اپنے پیو دے گالے چپا لیا۔ شمرادہ اس ویلے میں کربلا دے شہیدان دیاں لاشاں اکھاں نال تڑپ دیاں ڈٹھیاں نے جڑے ویلے حسین دی دی ایک ماں کڑدا تھی دوسری پہندی آدھا ایک کڑے دا پتھرہ دا تیالویزہ میں نہیں جنوں منگڑ دا والا پیادا جوانیاں مانے بسم اللہ کرا جنہ ماتم کیتا ہے۔ آدھا ایک کڑ دی آئی دھی دوسری پہندی آئی، ایک کڑ دی آئی دوسری پہندی آئی۔ کنڈ کر باؤ جڑا بندہ آدھا میں نو رومن نہیں آدھا شمر آدھا میں ظالمان، لیکن اس ویلے میری بھی ہائے نکل گئی۔ اللہ جاندہ بہار اس نے دسیا ہے میری بھی ہائے نکلی کیڑے ویلے۔ آدھا جڑا حسین آکھے ٹر جاتے دی آکھے بابا میں نو بار بار پیاد آئے میں نو چھڑتے ٹر جا، اے تے دس میں کدے بنجا بابا دس تیرے سوا میرا کون رہ گیا۔ بابا چاچا سامنے کس گئے اکبر سامنے جی بابا اینو خرائط نہ کھاتے ہور کیا جوانی آمانے تیرا بھلونے جی بسم اللہ کرا چلو ایک وین ہور کر دینا اتائیں چھوڑ لگا لیکن ایک وین ہور کر دینا تاکہ ٹرنا لے دے۔ اللہ اکبر درجات چاہدہ فتھی ونی دیاں دے پردے ہونے اللہ جان دے خدا جان دے شمرادہ میں آکھیا ٹور دے بہتر ہے۔ آدھا حسین بڑیاں اوکھیاں باں جدا کیتیاں شیعیں تشیع رہیں سنییں تو سنی رہیں لیکن میری گل سن لیں۔ آدھا شمرادہ ویدہ پیاں حسین بڑیاں اوکھیاں باں جدا کیتیاں اور جدا کر کے فرمایا اما فضا لے جا میری دھینوں قیامت نو میلے ہو دن فضا دیے میں حسین دی دینوں چالیا فضا دی میرا منہ خیمے دار حسین دی بھی دا منہ پیو دار بزرگو سامنے پیو مریندہ پیا ہوئے دھیاں سے پاسے نہیں ویدیاں ہون میری گل نو سمجھیا ہون سمجھیا تے ماتم کیتا ہی اللہ جان دائے دھی دی دید پیو تے آئی فضا دیے مر گئیوں یا میں اکھاں کنے انیوں فضا دیے کا وقت آیا ہے جڑے ویلے میں یارے قدم تے گئیاں حسین دی دھی نکے نکے ہاتھ میرے سامنے جوڑے آدھی دادی میں غریب پیو دی دھیاں دادی میں پردیسی پیو دی دھیاں دادی میں سیدات جی بابا ماتم نہیں آدھا کسے خیال چ بیٹھا ہے کسے نوابی چ بیٹھا ہے تینو قبر چ کچھ نہیں جی بسم اللہ کرا جوانیاں ماڑے اتنا دے ساروں نے اللہ جان دے فضا دیئے میں سامنے ہاتھ آخری جملہ ختم میں ہاتھ جوڑے نے فرمایا دادی
انج سمجھی کسے سیدادی پردیس سوال کیتا دادی اج دے بعد میں وعدہ کرنی آتا ہے تے کوئی سوال نہ کرے جا دادی منت لا مینو ایک واری لہا دے ایک کام میں جڑا کرنا لا پتران دائے میرے پیو در رائے کوئی نہیں گیا میرا سجاد بیمارے اس واسطے منت لا مینو لہا دے میں او کام کر لا فضا دی مینو ترسایا میں لہا دیتا تیری بھی قسمت میری بھی قسمت فضا دی میں ویدی پہیاں حسین دی دھی پیو در ٹریے شمر سامنے ٹرے آئے بی بی آدھیے میں ویدی پہیاں شمر تو پہلے آئیے تے پیو دے امامے دے نال دھی پیو داتا تلہنک والا بنا شروع کی دائے آدھی وے بابا تیرا سجاد بیمار ہے آدھی وے بابا تیرا باکر بالے آدھی بابا تیرا رائے کوئی نہیں گیا آدھی بابا مینو ایک واجی بابا ایک ستر آکھاں اچھا ملک صاحب ایک گل دا جواب دے وے آئے بزرگو تُساں مینو دسو اللہ نہ کرے کسے دھینوں پیو داتا تلہنک ولا منا پوے مینو دسو ولا کے چلی جاسی جی سن دے پہو بزرگ انتا دے پہنا جاسی اللہ جان دائے بی بی تا تلہنک ولا کے پیو دے گل چبہاں پالیاں میں بندہ ویکھنا ہے جندی ہائے نہ نکلے اے بے غیرت نیڑے آر کے آدھا چھڑ دے بی بی آدھی جی میں چھڑا میرا بابا ہے آدھا اے سر چالا ہے بی بی آدھی مر جاسا سار نہ چاسا او ظالمہ تیری کوئی دھی نہیں اس بے غیرت نو غصہ آیا ہے معافی دے منا اس لئی نے خنجر زمین تے سٹیا ایک ہاتھ حسین دی دھی دے سارے چ رکھیا اللہ جان دائے جی میں چاہدہ آیا ہے بی بی نال چوی دی آئی ہے بی بی آدھی رلے ضرب چلا آدھیو کٹھیا مار او میڈا غریب بابا ہے آدھی کٹھیا مار او میرا پردیسی بابا ہے میرے اللہ اس مجلس منظور و مقبول فرما میرے اللہ جتنے حاضر غیر حاضر ہیں جو نیک مقاصدن پورے فرما میرے اللہ بارہویں حاجی دا ظہور فرما میرے اللہ ٹرن والے دے دن دے اجالے چکیتے گناہی ذکر دے صدقے چ معاف فرما میرے اللہ ٹرن والے دے رات دے اندھارے چکیتے گناہ معاف فرما آدھے پن بچہ بیمار کربلا دا واسطہ مولا انہوں نے شفا دے وے جتنے آئے بیٹھے ہو سارے ٹرن والے ایک فاتحہ انہوں دے واسطے پڑھو بسم اللہ الرحمن الرحیم بالعالمین اللہم صلی ایتے لنگر اعلان کر ایتے